الحمد لله ذي المجد والعلاء والهيبة والثناء والرفعة والعلا والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الطين والماء وعلى آله وأصحابه وبناته وأهل بيته أبدا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قال عيسى ابن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد آمنت بالله صدق اللہ العظیم۔ ایک مرتبہ تمامی حضرات بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم با آوازی بلند درود و سلام کا نظرانہ پیش فرماؤ۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا جد الحسن والحسین وعلا آلکہ واصحابکہ یا امام القبلتین و یا وسیلتنا فی الدارین رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ حمد و صلاۃ بعد زیب مسند صدارت پروردہ آغوش ولایت قائد ملت اسلامیہ پیر طریقت رہبر شریعت حضرت قبلہ صاحبزادہ پیر محمد غوث رضوی صاحب دامن برکاتم العلیہ، عظیم مذہبی سکالر علامہ جواز صاحب فاضل ادارہ معین الاسلام بیربر شریف، دیگر جلوہ فروز میرے مسلک حقات غیرت مند علماء خطبہ عوام اہل سنت ختم نبوت فدائیوں شمع رسالت پروانوں صحابہ اور اہل بیت غلاموں اور شرم و حیادی پیکرہ قابل قدر خواتین اسلام، آج دی عظیم الشان کانفرنس عقیدت کے پھول بحمداللہ محدث اعظم پاکستان رحمت اللہ تعالی علیہ دی مقدس نگری اور محلہ الہی باد گلی نمبر 7 میلاد چوک بحمداللہ اس عظیم سرزمین تے یہ پروگرام جشن آمد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم اس حوالہ نل انعقاد پذیر انجمن راجپوت میلاد کمیٹی الہی باد یونٹ گلی نمبر 7 دے غیور کارکنان نے مل کے بزرگان دی سرپرستی دی اندر اور حضور پیر سائیں دی قیادت دی اندر آج اس نبی دا جشن منایا ہے جس نبی دے پسینے وچ میرے مولا نے خوشبوواں رکھیاں۔ احباب وقار بہت بڑا خوبصورت ماحول ہے، پروقار اہتمام ہے، اور میں ایک کل حضور دی موجودگی بھی پیش کرنا چاہنا۔ اذین چ رکھو، میرے رب نے دولت رزق بڑیاں بڑیاں نو عطا کیتا ہے، کسے دی دولت کنجراں تے لگ دی ہے، کنجریاں تے لگ دی ہے، شراباں تے لگ دی ہے، سود نجائز قصاں بم دھماکیاں تے دہشت گردی تے لگ دی، پر سنی انفی رضوی بریلوی کتنے بختاں والے ہیں جنہاں دی دولت کملی والے دے جشن تے لگ دی ہے۔ آج انجمن راجپوت میلاد کمیٹی دے کارکناں نے میرے نبی دا جشن منا کے اللہ دی قسم ثابت کیتا ہے کہ محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ دی نگری دے جڑے غیرت مند مومن نے نا انہاں نو مال پیارا نہیں آمینہ دا لال پیارا ہے۔ جن احباب نے بالواسطہ اور بلا واسطہ اس کانفرنس کے اندر کوآپریٹ کیتا ہے، اللہ سب نے محبتوں قبول فرمائے۔ میرے تو قبل عزیزم نقیب محفل آپ نے بڑے حسین انداز نال محفل پاک نو ہینڈل کیتا، تلاوت ہوئی اور
فیصل آباد ضلع دی معروف ترین ثنا خان حضرات نے بارگاہ رسالت ماب صلی اللہ علیہ وسلم وچ نظرانہ ادب پیش کیتا. فقیر بھی وعدہ دے مطابق حاضر ہے. 12 بجے دا میرا وعدہ سی. اصل انہاں سنگیاں جدوں ٹائم لیا اس تو پہلے میں 2 ٹائم دے چکیا سا. انہاں بڑا اصرار کیتا اور میں پھر انہاں نے کہا کہ اگر زندگی نے وفا کیتی او میں 2 خطاب کر کے تواڈے کول حاضر ہوواں گا بحمداللہ. فقیر وہ دونوں خطاب کر کے اور بڑا لمبا سفر کر کے میں حاضر ہاں. لیکن ایک گل نے بڑا سکون دیتا ہے. میں جس چہرے وال نظر مار رہا ہر چہرے وچوں کملی والے دا پیار نظر آ رہا ہے. بڑا حسین اجتماع ہے. جتنے بیٹھے ہو میں سب واسطے رب العالمین دی بارگاہ وچ حضرت غازی عباس علمدار دے کٹے بازوان دا واسطہ دے کے سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی چادر تطہیر دا واسطہ دے کے ای دعا کراں گا میرے مولا جتنے تیرے محبوب دے جشن وچ آئے بیٹھے سب نو مجھ گناہگار سمیت مردیاں کلمہ بھی نصیب فرمائی, کلمے والے نبی دی دید بھی نصیب فرمائی. احباب جی وقار با آواز بلند کہہ دو آمین. ہن خطاب شروع کرنے لگے ہیں اور خطاب تو قبل میری آپ سب حضرات نو ایک مؤدبانہ ریکویسٹ ہے. رسول کریم تاجدار ختم نبوت جان کائنات شافع روز معاشر جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے والدین کریمین دی روح مقدسہ نو اصال ثواب دے ارادہ نال سب کہہ دو سبحان اللہ. اور خطاب میں شروع کرن لگا تساں حضور ولی کامل اور آپ حضور تشریف فرمانے قبلہ رضوی صاحب محدث اعظم پاکستان دی فیض یافتہ انہاں دی زیارت کرنی ہے اور میں اپنی گفتگو دا آغاز احباب جی وقار اس قرآن وچوں کرن لگا جس قرآن دیاں تلاوتاں زہرا دے جائے نے نیزے دیاں نوکاں تے چڑھ کے کیتیاں. احباب جی وقار میرے سخی حسین دی شان ویکھو ایسا شان تے کسے پائے ہی نہیں. لکھاں ہوئی شہید جہان اندر پر سجدے وچ کسے سیس کٹائے ہی نہیں. رب نو راضی کرن دی خاطر ہتھاں وچ کسے بال کو ہائے ہی نہیں. ممبراں اتے اتے ہر کوئی قرآن پڑھدا چڑھ کے نیزے تے کسے سنایا ہی نہیں. احباب جی وقار اتھے ہن میں نقطہ رس کر لگا انجمن راجپوت میلاد کمیٹی دے غیور کارکناں دی نظر کراں گا. نقطہ پتہ کی یہ دنیا دی کوئی بھی بک پڑھو نا چاہے کسے بھی علم نہ تعلق رکھ دی ہوئے اللہ دی قسم جے دنیا دے کسے مصنف نے بک مکمل لکھنے تو بعد اینڈ تے بھی یہ دعویٰ نہیں کیتا جڑا رب العالمین نے قرآن دے آغاز وچ دعویٰ فرمایا. وہ پتہ دعویٰ کی یہ توجہ اے کئی بندے انج ہاتھ بن کے بیٹھے ہو انج نہیں ذرا بازو باہر کر کے آکھو سبحان اللہ. غیور لوگ بیٹھے ہو کریم نبی نال محبت کرنے والے ہو. میں پھر جملہ رپیٹ کرنے لگا اور میری گفتگو نو سستی وچ نہیں سننا انج سننا انج عشق نال کہ تہاڈا وجود ایتھے رہ جائے روح گنبد خضرا دا طواف کرنا شروع کر دے. احباب جی وقار غیور مومنہ دا مجمع سائیں میں آپ دی اجازت نال پھر جملہ رپیٹ کرنے لگا لوگو دنیا دے کسے مصنف کسے رائٹر کسے قلمکار احباب جی وقار کسے کاتب نے کتاب مکمل کرنے تو بعد اینڈ تے بھی یہ دعویٰ نہیں کیتا جڑا اللہ رب العزت نے قرآن دی آغاز بھی دعویٰ فرمایا. ہن پتہ ہے دعویٰ کی کیتا میرے رب نے فرمایا کائنات والو ذالک الکتاب لا ریب فیہ یہ وہ قرآن ہے جدے وچ کسے قسم دا شک نہیں. ہن ایتھے ٹل لانا ہے جدے وچ کسے قسم دا شک نہیں. اج قرآن نال وفا کرے گا نا اللہ دی قسم ہے اے قرآن قبر وچ بھی وفا کرے گا حشر وچ بھی وفا کرے گا. غیور مومنو میں پھر جملہ رپیٹ کرنے لگا اللہ نے دعویٰ فرمایا ذالک الکتاب لا ریب فیہ یہ قرآن ہے جدے وچ کسے قسم دا شک نہیں. اے میرے بیٹا ذرا توجہ کرو انہاں بٹھا دیو انہاں جملے پر غور کرنا. ہن میں فرسٹ نقطہ پیش کرن لگا انجمن طلبہ اسلام دے کارکناں دی نظر تحریک لبیک پاکستان دے کارکناں دی نظر غازی علم الدین شہید دے مشن دے وارثاں دی نظر اور غازی ممتاز حسین قادری شہید ملت اسلامیہ آپ دی خیرت دی نظر کرن لگا. لوگوں توجہ نقطہ پتہ کی ہن اے جڑا دعویٰ ہے نا ذالک الکتاب لا ریب فیہ اے کائنات دے کسے بشر دا دعویٰ نہیں. ایک کائنات دے خالق کائنات دے مالک کائنات دے رازق اللہ دا دعویٰ ہے. ہن نقطہ جواز صاحب پتہ کی ہے پھر میں کیوں نہ آکھاں قرآن دیاں زیراں بے عیب قرآن دیاں زبراں بے عیب قرآن دیاں شداں بے عیب قرآن دیاں مداں بے عیب قرآن دے لفظ بے عیب قرآن دے حرف بے عیب. وہی انجمن راجپوت میلاد کمیٹی دے کارکنوں میں 2 خطاب کر کے تیسرا خطاب میں خود گڈی 2 گھنٹے ڈرائیو کر کے آیا. تسی انج ڈھلے بولے ہو ایک بار ٹل آ کے بولو آکھو سبحان اللہ.
غیرت مند لوگوں کا مجمع ہے. اج میں دن نو 3 خطاب کیتے ہیں اور عشاء تو بعد 2-5 خطاب کر کے چھٹا خطاب اس سے تاریخ دے اندر کر رہے ہیں تے جدوں تساں امداد دینی ہے میریاں پچھلیاں تھکاوٹاں اتر جانیاں. غیرت مند مومناں دا مجمع ہے. ہن توجہ پتہ میں داد کیوں لے رہے ہیں؟ ارے قرآن دیاں زیراں بے عیب، قرآن دیاں زبراں بے عیب، قرآن دیاں شداں بے عیب، قرآن دیاں مداں بے عیب، قرآن دے لفظ بے عیب، قرآن دے حرف بے عیب، قرآن دے رکوع بے عیب، قرآن دیاں منزلہ بے عیب. الف لام تو لے کے والناس دی شین تک سارا قرآن بے عیب. سبحان اللہ. جدا کیتا ہے بازو چاہ کے آنکھوں سبحان اللہ. سبحان اللہ. حضور جلوہ افروز نے اے میرا نکتہ ریکارڈ کرنا غیرت مند لوگوں اے وہ پوائنٹ ہے جدنا مسلک دیوبند بھی اتفاق مسلک اہل حدیث بھی اتفاق اسی جنگی نبی دے نوکراں رب دی قسم ہے اسی تے اس قدلو بھی شریف آنے ہیں جنہوں میٹھے محمد نے پسند فیصلہ باتیوں لوگوں نکتے پر غور کرنا پوائنٹ بیان کر لگا. ارے الف لام تو لے کے والناس دی شین تک سارا قرآن بے عیب. جے قرآن بے عیب ہے تے جدیاں زلفاں دا نام قرآن. سبحان اللہ. اینک والا میرا بیٹا ذرا توجہ کرنا. ارے تڑپ جاؤ گے اوے جدے سرمے دا نام قرآن، جدے چہرے دا نام قرآن، ارے جدے پسینے دا نام قرآن، جدی چھاتی دا نام قرآن، جدے ہتھاں دا نام قرآن، جدا کافرانو کنکر مارنے دا نام قرآن، جدا حالت نماز وچ اپنا روح بندوہا اٹھانے دا نام قرآن. ارے اس علاقے والے ہو گلی الہی باد محلہ الہی باد دے خیور مومنو میں پھر جملہ رپیٹ کر لگا جے قرآن بے عیب ہے تے جدے چلنے دا نام قرآن جدا دلہ بن کے عرش مولا تے جانے دا نام قرآن. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت. نہیں سنیو اونی آواز نہیں آ رہی. ارے غازی ممتاز حسین قادری امت نو بیدار کر کے گیا اس جنے نے دسیا غیرت مند مومن دا جینا بھی نبی واسطے ہوتا ہے مرنا بھی. سبحان اللہ. وہ نعرہ لگاؤ تے ذرا دل لگا کے جواب دے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری. بابے جی مکان پتہ نہیں سٹیج تو پچھو آواز کیوں نہیں ہے سٹیج تے مجمع تے بڑا ہے. میں انہیں کوئی اپنی نعرہ لوانا سارے بولے کوئی نعرہ حیدری انہا مجمع سامنے نہیں جنہ سٹیج تے سے اسی یہ تھے ارے پیر بن کے نہیں گئے اسی یہ تھے عالم بن کے نہیں گئے اسی یہ تھے مفتی بن کے نہیں گئے اسی یہ تھے امام المناظرین بن کے نہیں گئے اسی یہ تھے ملک کیمے چٹھے تے رانے تے رائیں تے راجپوت بن کے نہیں گئے اسی حسین دے نانے دے مراسی بن کے آئے. اور ایک جڑا کملی والے دا کمی تے مراسی بن کے آیا. ایک اور بادو لہرا کے بول نعرہ حیدری. غیرت مند مومنہ دا مجمع. اگلا جملہ سننا میں پھر قبلہ آپ دے قدمہ نہ لگن والی مٹی انہوں پوچھا دے کے میں یہ لفظ بولا لگا لوگو جے قرآن بے عیب توجہ کرنا ذالک الکتاب لا ریب فیہ. جے قرآن چے عیب نہیں تے جدیاں ادامہ دا نام قرآن. توجہ کرنا. اور ایتھے میں گوائی ارے اس جنے دی پان لگا ارے جس جنے نے روح مصطفیٰ لکھے ہیں جن نے میرے آقا نو مسواک فرمانیاں بھی لکھے ہیں جن نے میرے نبی نو اکھاں شرما پانیاں بھی لکھے ہیں جن نے میرے آقا نو مسکرانیاں بھی لکھے ہیں. اس جنے دا نام ہے حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ. اس جنے نے تڑپ کے آکھے ہیں وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ ہے نہیں کملی والیا میں تو اڈے جا سونا آج تک میری آنکھ نے ڈٹھا گئی. وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ. ارے صحابی رسول عرض کر دینے مازادے کاجل والیا ماما نے پتر تے جنم دیتے پر کسے ماں نے تو اڈے جا سونا پتر جنم اور جنہ اندر جان ہے. ایک کوئی بازو لہرا کے نعرہ حیدری. غیرت مند مومنہ دا مجمع اگلا ان جملہ محدث اعظم پاکستان دی نگری دے کتیاں دا بھی محنت ہے. لوگوں کریم نبی نال پیار کرنے والی ہو حسان بن ثابت نے ابو پتہ کی کیا خلقتا مبرام من کل عیب من کل عیب من کل عیب من کل عیب. ارے صحابی نے تڑپ کی آکھیا کملی والیا رب نے تن پہ عیب پیدا کیتا. قبلہ غوث رضوی صاحب نبی تو نبی ہے اللہ دی قسم ہے جتھے کملی والے دا لعاب ٹر جائے اوتھو بھی عیب ختم ہو جائے. سبحان اللہ، سبحان اللہ.
ماشاءاللہ سبحان اللہ پھر ایک کوئی مسکرا کے آخر سبحان اللہ سبحان اللہ اور سادہ دے بدا کی عقیدہ جی دی خاطر کل کائنات بنی جی دی خاطر کل کائنات بنی جی دی خاطر کل کائنات بنی اج اس دی آمد اور ساؤنڈ کھولو جب سے ساؤنڈ آنا بیلی بیٹھے ساؤنڈ کھولو تے اے تسی اپنے بازوانو جھنڈا بنا کے نہ لہرا کے ایک واری لہرا کے میرے آقا دی آمد ذکر جی دی خاطر کل کائنات بنی اج اس دی آمد آمد ہے جی دی خاطر کل کائنات لہرا کے چھاتی نہ پتراؤ کدے واسطے دلے رکھتے بولو جی دی خاطر کل کائنات بنی اج اس دی آمد آمد ہے جی دی خاطر کل کائنات بنی اج اس دی آمد آمد ہے جی دی خاطر کل کائنات بنی اج اس دی آمد آمد اور امام الانبیاء نے پیار کرنے والے اللہ دا قرآن سنو میں حضور دا میلاد بھی پڑھنا میرے رب نے اعلان فرمایا وما ارسلناک الا رحمت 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 للعالمین جی دی خاطر کل کائنات بنی اج اس دی آمد آمد گنگا بندہ چپ رہے جی دے منہ میں زبان ہے نا اللہ نے زبانہ جھوٹ بولنے واسطے نہیں دیتی گا نبی دا ذکر کرنے واسطے دیتی گا جی دی خاطر کل کائنات بنی اج اس دی آمد آمد ایک نکتہ پیر صاحب کو اجازت لینے واسطے پیش کر لگا اب آپ جی وقار ایک بندہ اگلے دن پہ آکھے حضرت موسیٰ علیہ السلام نے نا بغیر جبریل تو اللہ نہ کلام کیتا ہے میں کیا اگے بھی بات دنیا نو اے بھی دسنا موسیٰ نے ٹھیک ہے بغیر جبریل تو رب نہ کلام کیتا ہے لیکن موسیٰ نے کلام پردے وچ رہ کے کیتا ہے تے جدا جشن سنی منا دے اس مٹھے محمد نے رب نہ کلام بغیر پردے تو سبحان اللہ سبحان اللہ ایک نقطے پر غور کرنا اینا جملے عمل غور کرو اب آپ جی وقار کوئی شک نہیں موسیٰ علیہ السلام نے ارے پتھرہ بچوں پانی دے چشمے جاری کروائے لیکن جدہ چشم انجمن راجپوت دے کارکنہ نے منایا اس نبی نے پتھرہ بچوں نہیں انگلیاں بچوں پانی سبحان اللہ سبحان اللہ تے ایتھون میرا حق بڑھتا ہے تے پہنڈا بھی فرض بڑھتا ہے ایک کوئی بازو پار کر کے لہرا کے پڑھو سب تو آلہ مقام والا حسان والا میرا نبی ہے سب تو آلہ مقام والا حسان والا میرا نبی ہے کیا بات ہے کر محبت نال اے پیپل پارٹی گروپ کے سارا چھایا پہ ہے تو ان لنگر دا تو نہیں انتظار میں کیا سارے میرا پتر بولو سب تو آلہ مقام والا حسان والا میرا نبی ہے توج پیدا ہو دے سب تو آلہ مقام والا حسان والا میرا نبی ہے اوہ میں صدقے جاما موسیٰ علیہ السلام دی آمن دیاں گھڑیاں ولادت دیاں گھڑیاں اور موسیٰ دیاں کہ اللہ دی قسم معصوم بچیاں دے ٹکڑے ہو خون دیاں نبیاں بہ جا تے جدو کملی والا آئے اللہ اکبر اے رب مامانو خیرانو پتر دے کے رب نے دنیا نو دسے ہے آج میرا یار آ رہے ہے اپنے تے اپنے خیران دے بیڑے بھی چشم جنہوں نکتہ سمجھ آیا بخل تو کام نہ لو چھاتی را دل لا کے آنکھوں سبحان اللہ تیرے آقا کی پیار جڑ کلمہ پڑھ کی اندر نبی دا ملاد منائیے رب دا کیجئے اور میں اکھیا رب نے پہلے دن میں دنیا نو دسیا آج میں پتر بھی ونڈے نے تے محمد ملاد دا سبحان اللہ ایک واری بات اٹھا کے میرا دل کردہ میں توڑے متھے چننا اور جنہ بھی لباتی حضور دی عظمت دا ذکر میرا پتر تیری میرے ارجان تے بڑی کمزور ہے لیکن ایک واری تھوڑا ٹل لاؤ سب تو آلہ مقام والا حسان والا میرا
میرا نبی کیمرہ مارو میں چیک کرنا لائٹ مارو کیڑا کیڑا حضور دا غلام جڑا میں چل گیا سب تو والا مقام والا شان والا میرا نبی ہے 60 بڑھ کے 60 بڑھ کے 60 بڑھ کے نکمے آنو نبھان والا میرا نبی ہے 60 بڑھ کے نکمے آنو نبھان والا میرا نبی ہے حضور دی اجازت نہ میں ایک گل عرض کرنا گا سننا چاہتے جی جی ویسے ٹائم بڑا ہو گیا بس نہ کر دی اے موڈ اور تھوڑا سن چلو 4-5 منٹ آپ اور لا لینے ہیں ایک باری نعرہ حیدری نعرہ حیدری گل بڑی مزے والی حضور دے صحابہ وچوں ایک میرے نبی دا نوکر جنہاں دا نام سی عتبہ بن فرقد رضی اللہ تعالی عنہ حضرت عتبہ بن فرقد اللہ دی قسم جنا آپ دے جسم وچوں 24 گھنٹے خوشبو ہوندیاں سی جس گلی چ گزر جاندے سن او گلی معطر ہو جاندی صحابی رسول جس بازار وچ لگ جانا اس بازار وچ خوشبوواں دی ہوندے آپ دیاں 4 شادیاں سن 4 آپ دی ازواج مطہرات تے او جڑیاں آپ دیاں ازواج مطہرات سن انہاں بڑیاں بڑیاں قیمتی خوشبوواں خریدیاں اس ارادے نال کہ اے ساڈیاں خوشبوواں نا عتبہ دی خوشبو تو غالب آ جا تے ہویا کہ ہمیشہ انہاں دی خوشبو مغلوب تے عتبہ دی خوشبو غالب آئے بابا جی میں توڑی تڑپتی نظر کر لگا توجہ اور ایک ذہن چ رکھو میں مجمع وچ آن والے ہر بندے والے بڑے پیار نال وینا پتہ کس ارادے نال وینا کہ میریاں گناہگار اکھاں نو اتنی حضور دی سونی محفل وچ انج دا چہرہ نظر آ جائے جڑا کملی والے نو بڑا پسند ہے ہاں اس ارادے نال بہت پیار والے لوگ بیٹھے ہو اللہ اکبر کبیرہ تے ہویا کہ پیر بھائیاں وی آکھیا آپ دیاں چواں بیویاں آکھیا عتبہ اے ساڈے شوہر اے حضرت عتبہ اے کتوں خوشبو لے کے آئے ہو تواڈے کول خوشبو مکدی نہیں عتبہ مسکرا کے اندے نے میں تے اج تک نہ خریدی تے نہ لائی توجہ خصائص کبریٰ ایک والا سنو خصائص کبریٰ ایک شفا شریف تو شام نبی تن حوالہ غلطوں میں میری چھاتی آزر کلاشن کوفتہ پرس لگا کے میرے ٹکڑے کر دینا خون معاف ہوئے گا اور فیصلہ بات مومنو نبی دے نوکر نے آکھے میں تے اج تک خریدی نہیں نہ لائی ہے او آپ دیاں بیویاں تے آپ تے پیر پائی آندے نے جے لائی نہیں تے آئی کتوں سبحان ایک اچھی آواز میں آکھو سبحان اللہ سبحان اللہ ہن اگلا جملہ غیرت مند جواناں دی نظر کر لگا اے خوشبو والا بڑا بچہ پیارا ہے اے دا چھڑکاؤ ویکھو تے اپنا پرتاؤ ویکھو ہاں اتنا ہی پیار کرنا ہے ایک اور نعرہ حیدری انجمن والیاں دی حضور میں نظر کر لگا میرا بیٹا ذرا توجہ کرے جو مولانا جواز صاحب جدوں پوچھیا گیا نا لائی نہیں تے آئی کتھوں ہے اس ویلے حضرت عتبہ بن فرقد آندے نے اج میں تانوں راز دسنا اے خوشبوواں کتھوں آئیاں ہائے ہائے اللہ دی قسم جے نبی دا صحابی ہے آندے نے میرا بچپن سی مینوں جلد دی بیماری لگی پھنسیاں پھوڑے تے کہن لگے میرے کول سویا نہیں سی جاندا تے میری ماں نے میرا ہاتھ پکڑیا تے محمد دے دروازے تے لے کے چلی صلی اللہ علیہ وسلم آؤ پھر تھے کیوں نہ کیے میرے آقا دا دربار کنا سونا سونا ہے جی میرے آقا دا دربار کنا سونا سونا ہے اور جڑا بندہ چپ رہا نا میں کلا کے دے کول آ جانا حضور دے دیوانے بیٹھے ہو ایک واری لباں نو ہلاؤ میرے آقا دا دربار کنا سونا سونا ہے ماشاءاللہ پیار نہ میرے آقا دا دربار کنا سونا سونا ہے بڑی مہربانی میرے آقا نال پیار کرنے والے میں پھر جملہ ریپیٹ کرنے لگا قبلہ پیر شاہی آپ دے کل ارے دعا لینے واسطے لوگو میرے آقا نال محبت کرنے والی ہو مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو عتبہ بن فرقد آندے نے میری امی نے ارے مینوں نبی دے دروازے تے لے گئیاں قبلہ جواز صاحب عثمان و سلام کیوں نہ پیش کراں اوے جدا پتر بیمار ہو جائے تے شفا لینے واسطے محمد دے دروازے تے چلی جا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے دروازے تے تائیں جیسی کہنے ہونے نہ دن نہ مہینے نہ سال تے مکھڑی نہ دن نہ مہینے نہ سال تے مکھڑی اے آمینہ کل حشر نو
حشر نو تیرے لال تے مکھڑی اے آمنہ حشر نو تیرے لال تے مکھڑی ایک بڑی پیار نہ بولو اے آمنہ گل حشر نو تیرے لال تے مکھڑی جشن آمد رسول اللہ ہی اللہ گل میں عشق دا لا جانی اور کوئی زبان جشن آمد رسول اللہ ہی اللہ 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 فیصلہ باد والے کعبے نے چوکی آکھیا جشن آمد رسول اللہ ہی اللہ جشن آمد رسول اللہ ہی اللہ اللہ ہی اللہ بولو اللہ ہی اللہ بی بی آمنہ کے پھول اللہ ہی اللہ جشن آمد رسول اللہ ہی اللہ نعرہ حیدری یا علی سجا بازو چاہ کے نعرہ حیدری یا علی نعرہ حیدری یا علی اگلی گل بڑی مزے آلی سناوا تو حضرت عتبہ بن فرقد آندے نے میری امی میں نبی دے بوئے تے لے گئی اکھاں چ آنسو رک دے نہیں مامن تے پتر بڑے پیارے ہوندے اللہ اکبر کبیرہ حضور دی نظر پئی تے فرمایا نہیں میری غلاماں کیوں رونی عرض کیتا سونیا میرا بیٹا ہے میرا پت ہے ادا نام عتبہ ہے کملی والے ہیں جلد دی بیماری ہے پھنسیاں پھوڑے راتی سو بھی نہیں سکدا اللہ اکبر سونیا میں تواڈے بوئے تے آ گیا ایک ایک جملے وال غور کرو پتہ نہیں کیوں لوگ آندے نے نبیاں دا سہارا نہ لبو اوے ایتھے تے یعقوب علیہ السلام دی نظر واسطے ارے یوسف دی قمیض دا سہارا لیا گیا ہے کھل کے آنکھو سبحان اللہ سبحان اللہ آؤن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے بیار کرنے والے غیرت مند میرے سنی مسلمان بھائیو اے گل ذرا مزے نال سنن والی جے تہاڈا وجود ایتھے رہ جانا ہے تہاڈی روح نے کربلا دا طواف کرنا شروع کر دینا ہے اب آپ جی وقار حضرت عتبہ بن فرقد آندے میری امی نے حضور دی بارگاہ وچ عرض کیتا سونیا اے میرا بیٹا اینو بڑی سخت بیماری لگی ہے اے دے جسم وچوں بدبوواں اوندیاں نے ارے پھنسیاں پھوڑے کہ بلا غوث رضوی سے میں کتوں لفظ لیا ہوا حضرت عتبہ بن فرقد آندے نے جدوں میری امی نے حضور دی بارگاہ وچ عرض کیتا سونیا مازادے کاجل والیا کچھ مہربانی کرو تے لجپال نبی نے پتہ کی کیتا انا آتینا کل کوثر دی شان والا نبی ارے مختار کل تے پاورفل نبی ارے جس نبی نے رب کل 45 نمازاں معاف کروائیاں نے ایک کھل کے آنکھوں نا سبحان اللہ ارے قبلہ میں تھوڑی تڑپ دی نظر کر لگا میرا بیٹا ذرا تقریر وال توجہ کرو گفتگو آپس وچ نہیں کرنی اے میرے بڑا ذوق دے خلاف ہے اوے غیرت مند مومنو اللہ اکبر کبیرہ او نبی جدے قدماں دی خیرات دا صدقہ یثرب مدینہ بنے انہاں جملیاں ول غور کرنا دوستان گرامی قدر اے کیڑا نبی ہے اس صورت نو میں جانا کھا کہ جانے جہان آکھا سچ آکھاں تے رب دی شان آکھا جس شان تو شاناں سب بڑیاں میرے چشتی پیر بھائیو ذرا توجہ کرے آجے اللہ اکبر کبیرہ حضرت عتبہ آندے نے جدوں کملی والے دی بارگاہ وچ عرض کیتا گیا لجپال نبی نے پتہ کی کیتا رسول کریم نے آکھیا اے عتبہ ذرا اپنے جسم تو کپڑا اٹھا حضرت عتبہ آندے نے جدوں میں اپنے جسم تو کپڑا ہٹایا ہے کملی والے نے لعابِ دہن لگایا نہیں میں نے مزہ نہیں آیا ارے جتنا لیبل والا ماشاءاللہ اے درویش میرا کتنا پیار ہے پھر نعرہ لازمی ماری لیکن میں نے گالے کوری توڑ چاڑ لین دے میرا خطاب ریکارڈ ہو رہا ہے اگر حوالہ غلط ہوئے میں ذمہ دار ہوں اور رات دیاں تنہائیاں دے اندر ماں دیاں تلیاں نو چومن والی ہو اور یتیماں دے سر تے ہاتھ رکھن والی ہو حقوق العباد دا خیال کرن والی ہو غیرہ دیاں بیٹیاں دی عزت پہرے دارو اور ختم نبوت فدائیو جتنے غیرت مند جوان بیٹھے نے میں لکھ کے دینا میں قیامت والے دن ایک غیرت مند جوان پیچھے ہونے کے اگے غازی ممتاز حسین قادری ہوئے گا دستان کی نامی قدر اگے غازی المدین ہوئے گا اگر اجازت دیوتے میں تھے تھوڑا جنا غازی المدین دی تانداستان سنا ما اگر اجازت ہے تاکہ خیرت دا درس چلا جائے تاکہ جرت ایمانی دا درس چلا جائے پیر سہی ارے لاہور دا جنگل ہے غازی المدین بکریاں پہ چران دے سن ایک کھتری
खतरी चरवाहे ने मौलाना जवाल उन्होंने पता की आख्या ने क्या इल्मुद्दीन तुसा मुसलमाना साडा की कर लिया गाजी इल्मुद्दीन आंदे ने मैनू काई दा मेना पिया मारना उन्हें आख्या एक साडा खतरी है जिहदा नाम राजपाल है उन्हें कुछ दिन पहला तुहाडे नबी दे बारे च लिखिया मुहम्मद रंगीला रसूल अस्तगफिरुल्लाह नकले कुफर कुफर नबाशद कि भला मैं किथों लफज ले आवां ओए फैसलाबाद वालियो गाजी इल्मुद्दीन दी कफियत बदली अरे एक तरखाना दे मुंडे दे चेहरे ते जलाल आ गया जदों नबी दी तौहीन दे जुमले सुने ओ खतरी चरवाहा आंदा ओ इल्मुद्दीन तू ते जंगलां विच बकरियां चराना है तेनू पता नहीं ना अरे जज ने भी फैसला साडे हिंदुआं दे हक विच कीता उन्हें राजपाल नूं माफी दित्ती है हुण तवज्जो करे अजे ओ फैसलाबाद दे लोग राय कमाल ने लिखिया जदों गाजी इल्मुद्दीन नूं उन्हें मेना मारिया इल्मुद्दीन तड़प गए गाजी इल्मुद्दीन आंदे ने ओए मैनू हुण मेना ना मारी अगे मेरे इल्म विच नहीं सी हुण तू मैनू दसिया अज मैं उस गुस्ताखे रसूल नाल उस पलीत नाल इंज मुक्कांगा जिकण मुकने दा हक नहीं नहीं उच्ची आवाज नाल इत्थे मैं अल्लाह हज़रत दा कलाम भी पढ़ना एक उच्ची आवाज रखो सुभान अल्लाह किबला तवज्जो नमाजी हजरात बैठो गाजी इल्मुद्दीन ने पता है फिर किंज मुखिया रेबड़ उथे छड़िया अरे घर आए अपने हाथ मां दे कदमां ते रखे जिस्म ते कप कपाट अखां विच आंसू मां ने के इल्मुद्दीन रोंदा क्यों होवे अम्मा अज मेरा आंखा ना मोड़िया जे पुत्रा बोल इल्मुद्दीन अर्ज कर दे अम्मी मेरे इतने पैसे चाहिए बेटा की करने नी अम्मा मैं खंजर खरीदना मैं खंजर खरीदना मैं खंजर खरीदना पुत्रा खंजर की करनी 17 साल का जवान बकरियां चराने वाला तरखाना का मुंडा गदाए तरे बतूल कुश्ता इश्क़ रसूल फना फिर रसूल गाजी इल्मुद्दीन फरमान लगे अम्मा पहला मैनू पता नहीं सी मैनू किसे दसिया कोई राजपाल नाम दा हिंदू उन्हें हुसैन दे नाना दी बेअदबी की अरे उन्हें ज़हरा दे बाबा दी तौहीन की अम्मा आज मैं खंजर खरीद के ओदे टोटे करके दुश्मनां नूं दसना नबी दे नौकर बगैरत नहीं होंदे गैरतमंद सुभान अल्लाह सुभान अल्लाह या रसूल अल्लाह मेरे नबी नाल प्यार करने वाले हो इत्थे आला हज़रत दी कलम वजद विच आके पता की कहंदी है अपने मौला का प्यारा हमारा नबी जी अपने मौला का प्यारा हमारा नबी जिन्हों मेरे नबी दी इज्जत प्यारी है सारा मजमा मचल गया मेरा पुत्र उन गोडे थले करके जरा छाती दा ठेला के पढ़ना अपने मौला का प्यारा हमारा नबी जी अपने मौला का प्यारा हमारा नबी जी दोनों आलम का दूल्हा हमारा नबी गूंज पैदा हो जाए मैंने इतना सुकून आलम का दूल्हा हमारा नबी अल्लाह दा कुरान सुनो मेरे रब ने ऐलान फरमाया वलिल्लाहिल इज्जतु वली रसूलिही वलिल मुमिनीन फिर क्यों नहीं पढ़ते अपने मौला का प्यारा हमारा नबी अल्लाह दी कसम है अगली गल बड़ी लंबी गाजी इल्मुद्दीन ने जदों राजपाल नूं खंजर मारिया फिर पता रुतबा की मिले मोहम्मद इकबाल या जना आंदा काश इल्मुद्दीन की जगह पे अल्लामा इकबाल हो और फिर क़यादे आज़म या जना आंदा क़यामत वाले दिन रसूल ने पूछया मोहम्मद अली जना की लेके आया है जुमले अमल गौर करो ते फिर सैयद जमात अली शाह मुहद्दिस अलीपुरी यानी कब्रिस्तान गाजी इल्मुद्दीन दा जस्ते मुकद्दस पे आवे चेहरा नंगा लोग आपके चेहरे की इजारत सैयद जमात अली शाह खान कदमा तू कफन दा कपड़ा हटा
کو سمجھ آ رہی جے کہ نہیں آ رہی؟ قدمہ تو کفن دا کپڑا، قدمہ تو کفن دا سید جواد علی شاہ صاحب محدث علی پوری وہ جنہوں رب نے بنایا نبی دے خون نال جڑا آل نبی نبی علی آپ نے فرمایا پاہمیں علم و دین منڈا ترکھانا دے پر جان تے مستحاب سبحان اللہ یا رسول اللہ زندہ باد زندہ باد میں دینا ہوں بس کر دیکھ لو ٹائم بڑا ہو گیا بندہ پھر بھی ملنے جو گا رہے سبحان اللہ انج نہ ہوئے اگلے سال یہ انجمن راجپوت کمیٹی والے میں نے بلان دوی نیڑے ہی نہ لکھو اے تھوڑا ذوق سننے تے نعرہ حیدری یا علی او بختاں والے نے لوگو جنہاں دا نعرہ علی علی او بختاں والے نے لوگو جنہاں دا نعرہ علی علی آج مسکرا کے علی علی کرو گے مردیاں بھی مسکراؤ گے قبر بھی جاندیاں بھی مسکراؤ گے قیامت والے دن قبر بھی اٹھدیاں بھی مسکراؤ گے مسکرا کے پڑھو او بختاں والے لوگو جنہاں دا نعرہ علی علی سٹیج تو بڑی آواز آ رہی مجمع سارا طرف گیا ایک اور بازو سجا پار کر کے او بختاں والے لوگو جنہاں دا نعرہ علی علی جے کرنا چاہنا ہے تو عبادت علی دے چہرے دا کر تصور سیران دا کعبہ ہے مکے اندر دلان دا کعبہ علی علی او بختاں والے نے لوگو جنہاں دا نعرہ علی علی او بختاں والے نے لوگو جنہاں دا نعرہ علی علی آؤ میرے نبی نال پیار کرنے والی ہو شمع رسالت دے پروانے میرے نبی دا جشن منانے والی ہو ارے تہجد پڑھنے والی ہو حضور دی موجودگی دے اندر آن دی میں گل کرن لگا لوگو آپ زمزم ورگا پانی کوئی نہیں آپ زمزم ورگا پانی کوئی نہیں صفا مروہ ورگیاں پہاڑیاں کوئی نہیں جس پتھر دے کھلو کے ابراہیم نے مٹھے محمد میلاد پڑھیا اس پتھر ورگا پتھر ایتھو کدی میں داد دیو تے میرا دل کرے میں تم 2 گھنٹے واسنا اچھی والا کو سمجھ چونکہ شاہی میں نکتے پہ بیان کرنا آپ دی نظر کرمنا ارے آپ پہ زمزم ورگا پانی کوئی نہیں صفا مروہ ورگا پہاڑیاں کوئی نہیں جس پتھر تے کھلو کے خلیل اللہ نے ربنا فبعث فیہم رسولا ایک سیتا پڑیا اس پتھر ورگا پتھر کوئی نہیں اوے جڑیاں شامہ قدمانا انہاں دی مثل نہیں تے جس ماں دے بطن وچ محمد اللہ ہے سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ اس محفل دے درمیان وچ ایک جوان اٹھ کے نعرہ لگواؤ پھر آپاں کے گفتگو لے کے چلیں گے ماشاءاللہ کیا بات اور ایک نعرہ لازمی لانا ہے تو زندہ باد کہنا ہے تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد اور حضور پیر سیال لجپال خواجہ حمید الدین سیالوی آپ دا خطاب آن دی ریکارڈ آ چکے ہیں آپ نے فرمایا اگر ختم نبوت دے پہرے داراں تے گولی چلی سب تو پہلی جیری گولی ہے وہ خواجہ حمید الدین دی چھاتی وچ لگے گی اب آپ اسی وقار جنہاں نو حضور دی ختم نبوت پیاری ہے بازو پار کڑ کے تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد اعلیٰ حضرت نے تے قلم توڑ کے آکھیا نا کیا خبر اتنے تارے کھیلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی جی پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی جی پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی
ڈرامے دے لفظ نہیں، یہ حقائق نے. تھلے ید اللہ اتے لواب مسلم. نہیں کیوں نہیں پتہ اونچی بات نہ توجہ کرنا. اللہ اکبر ید اللہ فوق ایدی وما رمیت اذ رمیت ولکن اللہ رما. توجہ نیچے ید اللہ اوپر لواب محمد. جن کا لواب اتنا پاک ہے ان کی آل کتنی پاک. سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ. سنو فیصلہ بات دیو لوگو پنگیاں تے چرسیاں نو حسین دے نانے دی شان دا کی پتا. ارے افیمیاں تے مال تے وکن تے ریال تے وکن والیاں نو زہرا دے بابا دے مقام دا کی پتا. کملی والے دی شان پوچھنیاں تے محدث اعظم پاکستان دے نوکرا. حضور قبلہ کشتہ عشق رسول محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ مدینہ شریف گئے نا. مدینہ شریف مدینہ شریف مدینہ شریف عرش بری سے محترم عرش بری سے اونچا ہے زینہ حضور کا. ہمارے لیے ہے جنت مدینہ حضور کا. حب احمد ازل ہی سے سینے میں ہے. میں یہاں ہوں میرا دل مدینے میں. اگر وقت ہوندہ تے علامہ جواد صاحب میں تھے ملک شام دے اس یہودی دی گل کردہ جنہیں ترائت کھولی تے وچ نام محمد. اللہ دی قسم جی انہیں حضور دا نام بھی کیا نا انہیں چا مٹایا ترائت بند کی تھی انہوں نے رکھ دی تھی. دوسرا دن آیا انہیں ترائت کھولی نا انہیں چیک کیتا با مٹیا کہ نہیں لیکن انہیں ایک جگہ تو مٹایا. اللہ نے یار دا نام دو جگہ تے لکھوا. انہیں پھر دو جگہ تو مٹایا. رب نے کملی والے دا نام 4 جگہ تے لکھوایا. انہیں 4 جگہ تو مٹایا. اللہ نے محبوب دا نام 8 جگہ تے لکھوایا. وہ اے تے نا ہے نا رب نے تے آج تک ابراہیم دے قدم دا نشان نہیں مٹن دی. کھل کے آنکھو سبحان اللہ غور کرنا. اچھا اے جڑا یہودی سی نا ملک شام دا توجہ ہے آنکھو سبحان اللہ. آؤن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والے میرے نبی دے دیوانیوں انہیں جدو یہ منظر ویکھیا ہے سوچاں وچ پے گیا ہے جدے نام وچ ایک کمال ہے انہاں دے وجود وچ کتنا کمال ہوئے گا. اینا جملے عمل غور کرنا مچل جاؤ گے. اب آبے جی وقار اے میں گلنا خطابت دی چمک واسطے نہیں کر رہا میرا بیٹا توجہ اے دائیں بائیں توجہ نہیں کرنی میرا بیٹا ایدے دھیان کرو. اللہ تعالیٰ توڑیاں جوانیاں نو قبول فرمائے. میری ملت شرمایا لوگ بیٹھے ہو دوستان گرامی قدر اللہ اکبر کبیرہ او سوچاں وچ پے گیا جدے نام وچ ایک کمال ہے اس محمد دے وجود وچ کتنا کمال ہوئے گا. آکھو صلی اللہ علیہ وسلم. اب آبے جی وقار ہویا کیے انہیں ترائت اٹھائی ہے اپنے وڈیرے مولوی کل چلا گیا. انہیں ترائت کھول کے اپنے مولوی اگے رکھی اپنے علامہ نو آندہ اے جنہ دا نام لکھیا ہے انہ دا میں نو پتا دسو میں انہ نو لازمی ملنا ہے تے یہودیاں دا مولوی سی ہے تے یہودیاں دا عالم سی لیکن انہیں بخل تو کم نہیں لیا. رب کعبہ دی قسم آندہ اگر انہ نو ملنے اے مدینے مل دے. آئے ہاں اور ایک اور اچھی بات نہ کو سبحان اللہ. اے علماء بیٹھے ہیں اگلا ان جملہ بڑا پیارا جے انہیں جدو مدینہ شریف دا نام چھوڑیا او پینا نو آندہ ہے میں مدینہ شریف چلنا ویرہ نو آندہ ہے میں مدینہ شریف چلنا ماں نو آندہ ہے اممہ میں مدینہ چلنا ارے باپ نو آندہ ہے ابو میں مدینہ چلنا. انہاں کیا نہ جائیں او تھے دا سونا نبی ان تے پتھر بیک لین تے او دا کلمہ پڑھنا شروع کر دیتے ہیں. توجہ وہ جدو ماپیاں نے منع کیتا وہ دیاں کھنچ آنسو انہیں ماں دیاں قدمات ہاتھ رکھ کیا اماں میں مر جانے اگر میری زندگی چاہی دیا ایک باری میں اجازت دے میں محمد شہر. اور امام الانبیاء نے پیار کرنے والی ہو پھر اسی کیوں نہ کھیے میرے آقا دا دربار کنا سونا سونا ہے. ماشاءاللہ ہون پیار نہ سمجھو میری مشینری ہون گرم ہو آئی میں تھکیا بڑا سن 2 گھنٹے گھنٹی چلائی 2 تقریران رات نو کر کے آئیں 3 دن نو کیتے ہیں ہون ماشاءاللہ پرکیف ماحول بن گیا. میں تنازے بھی بہتر جے دیکھ لو لنگر ٹھنڈا نہ ہو ہے موڈ ماشاءاللہ بڑا پیار ہے تھوڑا. نعرہ رسالت مسکرا کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت. آؤں امام الانبیاء نے محبت کرنے والی ذرا گونج پیدا ہو جائے میرے آقا دا دربار کنا سونا سونا ہے جی میرے آقا دا دربار کنا سونا سونا
ساڈے نبی دا روزہ ایڈا سونا جدو عیسیٰ علیہ السلام نے قرب قیامت نو آسمان تو زمین وال ہونا ہے نا آپ نے کعبے نہیں جانا حضرت عیسیٰ علیہ السلام نے صفا مروہ وال نہیں جانا حضرت عیسیٰ علیہ السلام نے مقام ابراہیم وال نہیں جانا او فیصلہ پا دیو لوگو عیسیٰ ابن مریم نے سیدھا کملی والے دے روزے تے جانا ہے سمجھ آئی جاتے ہن میرا ساتھ دیو میرے آقا دا دربار کنا سونا سونا محبت نہ بولو میرے آقا دا دربار کنا سونا سونا ہے جی میں بھی ویکھ لواں ایک وار کنا سونا سونا ہے جی میں بھی ویکھ لواں ایک وار کنا سونا سونا ہے اور امام الانبیاء نے پیار کرنے والے ہو میرے کریم نبی دو دیوانے لوگوں غیرت مند لوگ بیٹھے ہو ارے غیرت مند مومنہ دا مجمع لوگو اللہ دا قرآن اعلان کر رہے ولو اللہم اذ ظلموا انفسہم جاؤکا فاستغفر اللہ واستغفر لہم الرسول واستغفر لہم الرسول لوجد اللہ توابا الرحیم میں بھی ویکھ لواں ایک وار کنا سونا سونا ہے اے گل میں پیر سائیں دی بارگاہ چرچ کرنے لگا خصوصاً دعا واسطے حضور محدث اعظم پاکستان مدینے شریف گئے نا تے جوں میرے آقا دے روضے دے سامنے پہنچے اگو ایک نا قافلہ آ رہا اس قافلے وچ ایک حضور دا غلام او دیاں اکھاں دے آنسو نہیں سن پہ رکدے او دیاں اکھاں دے آنسو نال دے کپڑے تر ہو گئے حضور کی بلا کشت عشق رسول گدائے در بطول فنا فی الرسول استاذ العلماء پیر طریقت رہبر شریعت آفتاب ولایت حضور کی بلا محمد سردار احمد رحمت اللہ تعالی علیہ جنہاں نو سی محدث اعظم پاکستان کہنے ہیں اور لوگوں سنو میں 17 سال ہو گئے نے عوامی خطابت کر رہے ہیں اور میں 17 سال کو بعد تو پہ دسنا پورے پاکستان دے اندر کشمیر چونکہ میں اتھے گیا تقریباً 80% فیض محدث اعظم پاکستان اے جڑا فیضان ہے نا عشق رسول دا جی کلمہ پڑھن والے تے بڑے بڑے اگر اجازت دیتے میں اتھے گل کراں پیر بڑے بڑے پر غیرت مند پیر بڑے کم ہائے ہائے مولوی بڑے بڑے پر غیرت مند مولوی بڑے کم خطبہ بڑے بڑے پر غیرت مند خطیب بڑے کم سن لو جس جنے دا نام محمد سردار احمد رحمت اللہ علیہ آپ فقط پیر نہیں سن غیرت مند پیر فقط عالم نہیں غیرت مند عالم توجہ آپ نے ساری زندگی اس بندے دے ہاتھ وچ ہاتھ نہیں ملایا جن نے مٹھے محمد دی گستاخی کی تھی آپ فرماتے سن گستاخ رسول میری آنکھوں کے سامنے نہ آئے میں گستاخ رسول کو دیکھنا بھی برداشت نہیں سبحان اللہ نہیں ہون تو سیدھا کا سٹارٹ ہوندے جا رہے یہیں تے نہیں کم بڑھنا کھل گیا کو سبحان اللہ اچھا اس بندے نے جو تو رونیاں اپنے ویکھیا نا آؤں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے پیار کرنے والی ہو انجمن طلبہ اسلام دے کارکنوں انجمن راجپوت میلاد کمیٹی دے خیور نوجوانوں حضور محدث اعظم پاکستان انہوں پتہ ہے کیا نے نارو مدینہ آئے ہائے یہ مدینہ شریف کیوں رونا ہے کیوں رو رہا ہے یا کر کیوں رو رہا ہے یا کر محمد کے شہر میں ہر مرض کی دوا ہے محمد کے شہر میں آپ نے فرمایا کیوں رونا ہے نہ رو اتھے نہ رو اتھے دے دکھیاں دے دکھ مٹ دینے کی بلا آپ نے جدوں نے نہ کیا وہ دی اکھاں دے آنسو مزید تیز ہو گئے آپ نے فرمایا کیوں رونا ہے اوہ انجمن والی حضرت توجہ کرے آج پیر طریقت محمد غوث رضوی دامت برکاتم اللہ لیا دے ہتھاں دے بوسے لین والی ہو اب آبے جی وقار آپ نے فرمایا کیوں رونا ہے میرا بیٹا انہیں کو پتہ کیا کیا وہ کہنے لگا جی آج اتنے دن لوگ نے مدینے شریف آیا آندہ میں جس ویلے بھی آیا اگر میں مغرب دے ٹائم آیا ایک میں بلی ویکھی ہے جڑی نبی دے روزے دا طواف کر دیئے توجہ کرے آج میرے آقا دا جشن منان والی ہو اللہ اکبر کبیرہ و بندہ رس کردہ محدث اعظم پاکستان دی بارگاہ دے اندر
آندا جی اگر میں نماز عشاء دے ٹائم آیا میں اس بلی نو روضہ رسول دا طواف کر دیاں تربت رسول دا طواف کر دیاں ویکھیا تڑپ کے آندا جی اگر میں تہجد ویلے آیا میں اس بلی نو حضور دی قبر دا ارے طواف کر دیاں ویکھیا آندا میں سوچاں وی پی گیا اسی جالی نہیں چوم سکدے اے دے کتنے مقدر نے جدا جسم محمد دی روزے دے مٹی نال پیا لگدا لوگوں توجہ کرے آجے رسول کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو اور ختم نبوت دے پہرے دار ہو اور شم رسالہ دے پروانے ہو میرے اندر ہمت نہیں میں داستان کس لیول دے بیان کرا اللہ اکبر کبیرہ او آندہ جی میرے عشق نے آکھیا اے جڑی بلی ہے نا اے کملی والے نو بڑی پسندی اے حسین دے نانے نو بڑی پسندی انج کر اینو پکڑ کے اپنے وطنہ تے لے جا آندہ جی میں ارادہ کیتا کہ میں پکڑ کے لے جاؤں حضور میرے تے راضی ہو جان گے لیکن آندہ اے آج میرا آخری دن سی میں واپسی جانا سی آج میں تہجد ویلے آیا میں سرکار دیاں قدمہ وچ بیٹھ گیا باپ جبریل کے پہلوں میں ذرا دھیرے سے فخر کہتے ہوئے جبریل کو یوں پایا گیا اپنی پلکوں سے ترے یار پہ دستک دینا اونچی آواز ہوئی عمر بھر کا سرمایا گیا حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو اوے محدث اعظم پاکستان دی نگری جو لوگوں ایس گل تے ذرا مول پایا جے ہمیں رات بہت زیادہ ٹائم ہو چکی لیکن میں خون پسینہ ایک پیا کرنا اس تو پیا کرنا کہ حسین دا نانا راضی ہو جائے رب دی ذات راضی ہو جائے او تہجد پڑھنے والے ہو اے غیرت مند مومنو او آندہ جی میں حضور دیاں قدمہ میں چھو بیٹھا میں ان انتظار پیا کردہ سا کسر بلی طواف نبی دے روزے دا کرے حضور دی تربہ دا طواف تے میں انہوں پکڑ لما آندہ بیٹھے میری اکھ لگ گئی آندہ جدو اکھ لگ گئی ہے میں حضور دا دیدار نصیب ہو گیا میں سرکار مدینہ دا دیدار نصیب ہویا لوگو آندہ جدو میں سرکار دا دیدار نصیب ہویا ہے نا چہرہ وطوحا ارے واللیل ظلفا او بندہ تڑپ کے آندہ جدو میں سرکار مدینہ دا دیدار نصیب ہویا آندہ حضور دیاں قدمہ وال جدو میری نظر پینا تے میں وینا کیاں اوئی بلی نبی دیاں قدمہ نال چمٹ کے بیٹھی اللہ اکبر کبیرہ ازے نعرہ کسے نہیں مارنا وہ اندے حضور میں ویکھیا سرکار مدینہ راحت قلب و سینہ تاجدار ختم نبوت عرشان دے راہی رب دے ماہی نبیان دے پیر جناب رسول کائنات دیا قدمہ نال او بلی چمٹ کے بیٹھی گے اندے جدو میری نظر پینا اس معاملے وال تے میں یقین ہو گیا میری شکایت پہنچ گئی آیا توجہ اندے جدو میرا یہ دھیان ہویا ادھو رسول اللہ نے آکھیا میرے غلامہ جو کچھ منگنے مانگ لے تینو ہر شے مل سی پر اس بلی نو میں محمد روزے تو جدا نہ کری توجہ رب کعبہ دی قسم او اندر سرکار مدینہ نے آکھیا جس ویلے دا تو ان پکڑنے دا ارادہ کیتا ہے نا یہ اس ویلے دی رو رو کے میری پی آندی ہے سونے اپنے نوکر نو روکو اور خدا را جڑے نبی دے دیوانے ہو عشق رسول دی دنیا چ مست ہو کے ذرا توجہ غیرت مند مومنو سرکار آمدن میری غلامہ جیسے لدا تو ان پکڑنے دا ارادہ کر کے بیٹھا اے تڑپ تڑپ کے پیان دیئے سونے انو رکھو انو مینو جدا نہ کرن دیو اگر میں توڑے روزے تو چڑ گئی میں مر جانا ہے اچھیاں لمیاں لال خجوراں جارو پتر جنا دے ساوے غلام فریدہ اوتھے کی وسنا جتھے یار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آؤں امام الانبیاء نال پیار کرنے والی ہو پھر کیوں نہ کھیے کون دے تا ہے دینے کو مو چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی تیرے قدموں میں آنا میرا کام تھا میری قسمت جگانا تیرا کام ہے
जिस्म जगाना तेरा काम है, ठोकरें खा के गिरना मेरा काम था, हर कदम पे उठाना तेरा काम। नारा हैदरी। टाइम हो गया, ਤੁਹਾਡਾ ਬੜਾ ਕਮਾਲ ਹੌਸਲਾ ਹੈ। ਜੰਗ ਲੜੀ ਜਾ ਰਹੀ ਹੈ। ਇਹ ਮੇਰਾ ਬੇਟਾ ਆਖਰੀ ਗੱਲ ਬੜੀ ਮਜ਼ੇ ਵਾਲੀ ਹੈ। ਇੱਕ ਹਜ਼ੂਰ ਦੇ ਸਹਾਬੀ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਨਾਮ ਹਜ਼ਰਤ ਉਕਾਸ਼, ਆਪ ਦੀ ਨਾ ਤਲਵਾਰ ਟੁੱਟ ਗਈ, ਤਲਵਾਰ ਲੈਣੇ ਵਾਸਤੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਖੈਮੇ ਚ ਆਏ। मेरे आका के खैमे में तलवार कोई नहीं सी, लेकिन मुहक्किकीन ने लिखा फिर भी हजरत उकाशा ने तलवार मांगी। सैयदना सदीक अकबर कोल बैठे ते तुहानू पता है अबू बकर हो जाना है जिहदा बचपन नबी नाल, लड़कपन नबी नाल, जवानी नबी नाल, बुढ़ापा नबी नाल, गारां विच नबी नाल, बाजारां विच नबी नाल। अबू बकर हो जाना है जिहदी गोद विच नबी, जिहदे मोढियां ते नबी। उच्ची आवाज़ ना कुछ जन्नत दियां टिकटां अली ने वंडणियां ने, उन्हां टिकटां ते तस्दीक दियां मोहरां सदीक अकबर ने लाने। खुल के नारा हैदरी। कमाल माशाअल्लाह, नारा हैदरी। बस आखिरी जुमला है। वैसे मैं हैरान हाँ कि मैं थकिया सी, बहुत थकावट सी। तुसां अगर थकावट च इतने ज़ौक ना सुने, मैं थकिया सी, काश मैं फ्रैश होंदा ते फिर की पोजीशन होंदी। ये हकीकत है। और मैं अज की तारीख के अंदर तुहानू दस्सिया कि 5 खिताब करके छठा पिया करना, ये तुहाडा बड़ा बाकमाल माहौल है। और इंशाअल्लाह मैं ता दमे आखिर ये जिहड़ा महल्ला है इलाहीबाद, कितना इलाहीबाद, कितना सोहना नाम है। इंशाअल्लाह तुहाडी मुहब्बत याद रखांगा। हजरत उकाशा रज़ी अल्लाह तआला आपने जो तलवार मंगी है ना, मेरे रसूल ने ये नहीं आख्या मदीना दूर है, ना ना, अल्लाह दी कसम जो मेरे नबी दियां निगाहां उठियां, जिस तरफ उठ गई दम में दम आ गया। उस निगाह अनायत पे लाखों सलाम। इंज सामने मैदान विच ना बुजुर्गो एक निक्की जी लकड़ दी छड़ी पई सी, रसूल करीम दी जदों नजर ओदे ते पई है ना, हजरत उकाशा नूं आंदे ने ओ मेरे गुलामा ओ छड़ी उठा के मैनूं दे। उन्हां उठाई पेश कीती ते जदों मेरे आका ने उस छड़ी नूं अपने हत्थां नाल मस कीता, नहीं तुहाडा हुण ध्यान लंगर वाल हो गया। यानी उच्ची बात। छड़काओ वाली सरकार सौ गई, और मेरा पुत्र छड़काओ वाला एक बार जगाया जी, इंज नहीं मैं यारी तोड़ दे पाई है। नारा हैदरी। एक रुचि बात ना, नारा हैदरी। बहुत तवज्जो फैसलाबाद के लोगों, ऐ मैं कल मोहब्बत की दुनिया च मस्त होके करन लगा। अब आपे सी बकार मेरे आका दे हत्थां नाल जदों छड़ी लगी है ना, रसूल कायनात ने पता की आख्या, तवज्जो, मेरे आका ने मुस्कुरा के आख्या उकाशा ऐ मैं नबी दी तलवार, मैं मुस्तफा करीम दी तलवार, जा काफरां दा मुकाबला कर, उन्हां दियां लोहे दियां टुट वैसन मुहम्मद दी तलवार फिर सुभान अल्लाह। दोस्ताने गिरामी कदर, जिहड़ी मैं आयत पढ़ी सी व इज़ क़ाल ईसा इब्न मरियम, महबूबा वो वेला याद करो। मौला केड़ा वेला? फरमाया जदों ईसा इब्न मरियम ने लब हला के अपनी कौम नूं आख्या सी व मुबश्शिरम बिरसूल याती मिन बाद इस्मुहु अहमद, कि ऐ मेरी कौम तुहानू खुशखबरी होवे, मेरे तो बाद शाना वाला रसूल आएगा। केड़ा रसूल आएगा? शाना वाला। अंजमन दे साथियों कदी भी मायूस ना होया जे, मैं इत्थे जश्न दी आखिरी दलील देन लगा। हजरत ईसा ने अपनी कौम विच खलो के ये नहीं किया कि मैं तुहानू खबर पे देना मेरे तो बाद शान वाला रसूल आएगा, ये नहीं किया मैं तुहाडे विच खलो के ऐलान पे करना मेरे बाद शान वाला रसूल आएगा, ये नहीं किया मैं तुहाडे विच खलो के तुहानू अरे बाखबर कर रहा कि मेरे बाद शाना वाला रसूल आएगा। ऐलान दे लफज नहीं, इतला दे लफज नहीं, खबरदार दे लफज नहीं। लफज पता की ने बामू बशीरा। हाय हाय पीर साईं बोले, मैं आप दे लफ्ज़ां ते मैं नुक्ता पेश करने लगा। आपने बशारत फरमाया तुहानू बशारत होवे मेरे तो बाद शाना वाला रसूल आएगा, उन्हां दा नामे नामी अहमद सल्लल्लाहु अलैहि वसल्लम। तवज्जो इत्थे आखिरी नुक्ता सुनो, मचल जाओगे। अल्लाहु अकबर। हजरत ईसा अलैहि सलाम ने आख्या तुहानू बशारत होवे, और जिन्हां नू रसूल दे आउण दीयां खुशखबरियां दित्तियां गईयां ने उन्हां नू अल्लाह ने अपना यार अता नहीं कीता। जिन्हां नू रब ने अपना हबीब दिता ही नहीं उन्हां नू खुशियां दे पैगाम, ते जिन्हां नू दिता
نہیں مزہ آیا نہیں اچھی بات نہ کو سبحان اللہ میں آخری پوائنٹ جشن دا دے کے جا رہے ہیں آج کملی والے دی آمد دی خوشی وچ لڈو ونڈن والے ہو مٹھائیاں ونڈن والے ہو گھراں دا چراغاں کرن والے ہو گلیاں تے بازار سجان والے ہو صدائیں درودوں کی آتی رہے گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا خدا اہل سنت کو آباد رکھے نبی کا میلاد ہوتا رہے گا آخری نقطہ میں قرآن وچوں نبی دی آمد دی جشن تے پیش کر رہا اے جنہاں نو رب نے یار دتا نہیں انہاں نو خوشخبریاں تے جنہاں نو رب نے کملی والا عطا کیتا ہے او مصطفیٰ دا جشن ایک پھر کھول کے آکھو سبحان اللہ ایسے اصل ٹائم بڑا ہو گیا ایک گل میں بڑی ریدم چ کرنی سی لیکن اگلے سال کران گے اور صبح 2 ٹائم ہو نہیں وہ بڑی لمبی بات ہے تو میں کرنی سی اگر میں ٹائم نہ لا جانا لیکن انشاءاللہ اگلے سال ہو کران گے ٹائم بہت زیادہ ہو گیا مبشرم برسول یاتی من بعد اسمہ محمد انتظامیہ والے کوئی نراش راستے نہیں نا ٹھیک ہو گیا انج نہ ہوے پھر آکھو بس تسی آئے بھی لیٹ ہاں جی ماشاءاللہ تہاڈی سب دی محبت ہے لمبی ہو جانی یہ میں ناندے نے ایک شیر پڑھو انہاں دی تمنا ہے آؤن امام الانبیاء نال پیار کرن والی ہو گونج پیدا ہو جائے کوئی زبان خاموش نہ رہے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی جنید بغدادی نے سید اگے جان بوجھ کے کنڈ لگوا کے آکھیا عظمت آل نبی بھول نہ جانا لوگو ابو ہریرہ نے سر دی پگڑی حسین نے قدمہ تے رکھ کے آکھیا عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت بلکہ میں تھے کہاں گا الصدم دم کہنا علی علی الصدم دم کہنا علی علی الصدم دم کہنا علی علی ایک باری آخری بار بازو چالو لہرا کے الصدم دم کہنا ریکارڈنگ کرو سب کی ریکارڈنگ الصدم دم کہنا علی علی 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 جنہ اس دور دے اندر صحابہ دے دور دا جذبہ عشق رسول دا منظر دیکھنا ہے نا وہ اسلام آباد جا کے فیض آباد انٹرچینج تے جا کے دیکھ لو اے میں تو دعوت دے رہے ہیں جے اے 100% تو اتے انہاں لفظاں نوں تساں تے کمپلیٹ نہ پایا تے میرے نال گل کریا جے میں انہاں جنیاں دی عزت نو سلام پیش کرنا انہاں بہادراں دی شجاعت نو سلام جڑے اوتھے ڈیرا لگا کے انہاں پیغام دیتا ہے ساڈے ٹکڑے ہو سکدے پر اسی ختم نبوت دے غداراں نال کمپرومائز نہیں کر سکدے انہاں دی عظمت نو سلام انہاں دی جرت نو سلام اور بحمداللہ اے جو کچھ ہویا ہے اس ذہن چ رکھو پیغام ٹر گیا ہے کہ نبی دے نوکر مر نہیں گئے زندہ تاجدار گولڑا لاہور آئے نا سنہری مسجد پہنچے کہ مرزا غلام احمد قادیانی نے سنیا بھیجیا آپ نے فرمایا مرزا ساڈے نبی دی عزت تے ڈاکہ ڈالی تین نہیں پتہ نبی دے نوکر زندہ محترم اگو مرزا غلام احمد قادیانی نے نا ایک پیر ماریا وہ کہا جی میرا دعویٰ میں نبی ہوں تو آڈا دعویٰ کملی والے تو بعد نبوت دا دروازہ بند تے کہنے لگا جی تساں بھی دعا منگنی ہے میں بھی دعا جی دی دعا نہ لولا اٹھ کے ٹرے گا نا اے ٹنگاں درست ہو جان گیاں وہ سچا پیر سید میر علی شاہ صاحب نے کہا تو لولے دی گل کرنا ہے تو مردے دا بھی چیلنج کر ماں مردہ بھی زندہ وقت نہیں نا میں اگے جاندہ ہے شاہی میں کتوں لفظ آج لوگ نبی مکھی دا پر نہیں بنا سکتا میں کیا خبردار اے جرت نہ کری وہ تو انہیں نمازاں 5 پڑھو ثواب 50 تا 10 ایکی دا صدقہ سبحان اللہ توجہ اے کیا رب نے 50 فرض کی دیا نہیں اگر کملی والا پاور فل نہ ہوتا پھر 45 تے لکیر نہ پھر دی اسی جو دا جشن منانے جڑا فرشاں تے بھی مشکل کشا عرشاں سبحان اللہ تاجدار ختم نبوت
ताजदार खत्म नबूवत लब्बैक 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 या रसूल अल्लाह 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 लब्बैक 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 या रसूल अल्लाह। ایک نوجوان اٹھیا آندا جی ایک برکت دسو جڑا حضور دی آمد دا جشن مناندا ہے لجپال نبی دی جلوہ گری دا ذکر ایک برکت والا نقطہ دسو نقطہ تو دسن لگا جس چونٹی نے چونٹیاں نو آکھیا نا ادخلو مساکینکم مساکینکم اپنے اپنے بلاں ٹر جو سلیمان آ رہے میں دلیل دے کے جا رہے اللہ دی قسم جے رب نے جبریل نو آکھیا اے جس چونٹی نے میرے نبی واسطے راواں صاف کروائیاں جس چونٹی نے سلیمان دی آمد دا قصیدہ پڑھیا اساں ہن ایدیاں پانیاں دھما سبحان اللہ میں کتھوں لفظ لکھاں پھر رب نے کنج دھم پائی ہے پوری صورت ہی او دے نال آئی بس جڑے پیان دے سن انہاں تے موضوع ہی ہن من اس لیول تے لیاندا ہے نا توجہ ارے رب نے پوری صورت اس کیڑی تے نہ جن نے چھڑا انہاں کہ سلیمان تشریف لے آ رہے پیر صحیح میں کتھوں لفظ لے آواں اوے جڑی چونٹی سلیمان دی آمد دا ذکر کرے او دیاں تماں پہ جان اسی تے سلیمان دے پیر محمد دا جشن ایک کوئی بازو بار کڑ کے نعرہ رسالت یا رسول اللہ میں کوئی جواب نہیں دینا نعرہ رسالت اچھی آواز نہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت پیر سید میر علی شاہ صاحب نے کیا تو لولے دی گل کرنا ہے تو مردے دا بھی چیلنج کر وہ مرزا قادیانی بڑا تیز ہی غلام احمد ان پاک ہو گیا میں کسی فقیر دے اٹڑے چاڑے انہیں فوراں پینترہ بدلیا پینترہ بدل کے آندہ جی سورہ فاتحہ دی تفسیر لکھنی ہے پھر جی دی تفسیر بہت معیاری ہوئے گی نا وہ سچا ہو جائے شاعری مسکرائے فرمایا سچا نبی ہوندیو نا تے کدی لکھنے دا دعویٰ نہ کر دیو سچے نبی واسطے پہلا حکم اکتب نہیں ہوندا اقرا بسم ربک الذی خلق تے شاعری مسکرا کے آندے نے ماں انہوں نسل نہیں دینا ایک گل سنے ہیں جی کئی بندے آندے نے ایک کی رولے نے ختم نبوت والے انہاں پیچھے نظر مارو یہ رولے شولے نہیں اے این ایمان ہے پیر سید میر علی شاہ صاحب فرمان لگے مرزا غلام احمد قادیانی ساڈے نبی دی ختم نبوت دا غدار ہے آندے نے پنڈی دی بولی چاندے نے ماں انہوں نسل نہیں دینا ماں انہوں انج گھیر کے مارنا دنیا قیامت تک یاد رکھے سی پتہ ہے پھر پیر میر علی شاہ نے گھیریا کہ یہ دساں تو میں صرف اشارہ کر کے جڑی پچھو فرمائش آئی ہے نا میلاد دی برکت وہ میں ایک اشارہ کرنے لگا کہ ریا پتہ کنجے آپ نے فرمایا ماں مرزے دا چیلنج قبول کرنا تے نال آندے نے ماں دا بھی ایک چیلنج جدو آپ نے کہنا ماں دا بھی ایک چیلنج عطا اللہ شاہ صاحب بخاری مسلک دیوبند کے پیر سامنے بیٹھے سن اور سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری وہ بھی بیٹھے سن آپ نے جدو کہنا ماں دا بھی ایک چیلنج یہ دوویں جنے متوجہ ہوئے اور شاعری پتہ نہیں کی چیلنج کرو نے تے تاجدار گولڑا نے مسکرا کے پتہ کی آکھیا ماں دا چیلنج ہے وہ نہ کھو تفسیر لکھنے ہاں لیکن قلم ہاتھ میں پکڑ کے نہیں لکھنے ہائے ہائے توجہ جدوں آپ نے انی گل کیتی تے ناری فرماندے نے غلام احمد قادیانی اپنی قلم لے کے پیڑ وچ ماں اپنی قلم لے کے پیڑ وچ کہن لگے او بھی قلم ٹیبل تے رکھی ماں اپنی قلم ٹیبل تے رکھاں او اپنی قلم نو دیسی آرڈر ماں اپنی قلم نو دیسا آرڈر جدے آرڈر تے قلم لکھے گی او سچا اینی گل کر کے نا سید میر علی شاہ صاحب فرماندے جدوں ماں آرڈر دینا ہے نا میرے آرڈر تے قلم لکھے گی عطا اللہ شاہ بخاری ہاتھ جوڑ کے آندے شاہ جی کلمہ اپنے آپ نہیں لکھ دیا کلمہ لکھنے واسطے انگلاں دی متاد انگلاں ہتھاں دے متاد ہاتھ بازواں دے متاد بازو پانڈی دے متاد پانڈی روح دی متاد عطا اللہ شاہ بخاری کہنے لگے شاہ جی قلم کنج لکھے گی اپنے آپ سید میر علی شاہ صاحب نے رخ مدینے وال کیتا تاجدار گولڑا دے چہرے تے مسکران تے آپ فرمان لگے بخاری صاحب نوکر اودو بول دین جدو مالکاں دی اجازت بس میری تقریر دا آخری جملہ ہے اے میرے نبی دا جشن منان والے ہو میرے نبی تے درود و سلام دے نظرانے بھیجن والے ہو جدو آپ نے آکھیا نوکر اودو بول دین جدو مال
پالکاں دی اجازت میرے علی شاہ نو بخاری صاحب آندے نے میں تہاڈی گل سمجھ نہیں سکیا پیر میرے علی شاہ صاحب مسکرا کے آندے نے شاہ جی جڑی رات گزری ہے کملی والا آیا میٹھے نبی نے اتھا کلمہ کو ٹکایا لاجپال نبی نے میں کو اپنا دیدار کروایا سونے نبی نے میرا متھا چوم کے فرمایا میرے علی شاہ میری عزت واسطے گولڑا چھڑ کے لاہور ڈیرہ لان والیا دعویٰ کرنا تیرا کام پورا کروانا لبیک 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 یا رسول اللہ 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 عشق سرکار کی ایک شمع جلال و دل پہ بعد مرنے کے لحد میں اجالا ہوگا خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے اے بڑے بڑے شیر پڑھ دیں تے دوجے پاس واندے نے داتا صاحب قبر انہاں دی قبر مٹی دا ڈھیر میں کیا یہاں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز کیا لوہو اور لاہور دی بی بی جنہوں داتا صاحب نے آکھیا اے دودھ نظرانہ اس آکھیا جی میرا دل تے کر دے میں تو ان دیواں لیکن مجبوری ہے وے رائے راجو کو نہ جائیے تے مجھان دیاں بھینساں دیاں کھیریاں وچوں نا خون ہوندا ہے تے جدوں علی حجویری نے گل سنی نا تے مسکرا کے اندے لاہور دی بی بی نو آندے نے اج میں نظرانہ دودھ پیش کریں گی نا تیرے گھر دے برتن مک جانے دودھ نہیں مکنے پھر آکھو سبحان اللہ پھر آکھو سبحان اللہ بڑی محبت میرا دل کرتا ہے میں تو ساری رات حضور دا ذکر سنا ماں ہاں جی بہت پیار رب آئندے مجمع بڑے کم مل دے اور آئندے مجمع سانو ملن اسی خطیب کدی بڈھے نہ ہوئی ہاں اے حقیقت کمال توڑیاں محبتاں نے یار زندہ صبح باقی و آخر دعواہم ان الحمدللہ رب العالمین سب کو میری طرف سے السلام علیکم ورحمت اللہ